خان صاحب، گاہک لگدا شام نوں اڈیکے دا، ہن تے شکر دوپہر گرمی، ہن تے کوئی وی نہیں آؤن ڈیا۔ ہاں جی۔ ٹھیک اے، تے آپاں وی گرمی چ 2 گھنٹے اکھ نہ لا لئیے۔ بالکل۔ آہو، کتے روٹی شوٹی، لنگر پانی وی کتے کر لئیے نا۔ ہاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال آ بھا جی؟ جی ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ، چھترا بہت سوہنا جی۔ کی ریٹ لایا ایہدا؟ اس نا 1,60,000 روپے۔ ماشاءاللہ۔ لالا جی، دین والی گل کرو کوئی۔ دسو۔ دینے والی گل انشاءاللہ۔ کوئی پیار محبت۔ پیار۔ ایک بات کروں۔ ہاں۔ 1.45، 1,45,000 روپے۔ 90,000 میں بات بنتی ہے؟ نہیں جی، 90۔ نہیں نہیں، ایہہ پتہ کی اے تہانوں بھا جی، ایہہ اٹک دا مال آ، ایہہ پشاوروں آیا وا، ٹھیک اے جی، تے ایہہ مطلب کہ ہور نسل آ، ایہہ چنگی نسل آ۔ تر کے اینا ریٹ لا رہے؟ او بھا جی، ترک نہیں آ، سارا مال ڈنگر جیہڑا اسی اٹک توں لیاندا، ٹرک تے لد کے، کرایہ بھاڑا، اسی 15 دن ہو گئے ایتھے کھجل ہون ڈئے گرمی دے وچ۔ ایہہ مطلب اکو چ ای اینا کرایہ کڈھ لینا؟ اک چ نہیں بھا جی، اک چ کی گل، مطلب کہ کلے کلے لیاندے اسی، اسی پاگل آں؟ ہیں؟ چلو، ایدھر آؤ، ارے آؤ، تہانوں ہور دکھا دینے آں۔ آؤ خان صاحب، جے تہانوں کنے کو والا چاہیدا بھائی جان؟ آؤ، اوہنوں اٹھاؤ۔ ایدھر آؤ ذرا، ایدھر آؤ۔ ایہہ لگدا تھکیا ہویا جی نا۔ او بھا جی، تھکیا نہیں، گرمی نا، اک ایہہ جانور آ نا جیہڑا دنبا، ایہہ گرمی بہت محسوس کردا، گرمی سردی۔ اے سی لوا کے دیو بھائی۔ اے سی کی گل، وڈا منڈا ساڈا، ایہنوں اے سی لوا دئیے؟ ہیں؟ ایہدا کی ریٹ اے؟ اس کا 1,40,000 روپے۔ ہاں جی۔ لالا جی، کی گل 5000 گھٹا گئے؟ بس اوہدے تے ایہدے چ کی فرق اے؟ او بھائی، مختلف ریٹ ہے۔ بھائی جان، بڑا بھی ہے، چھوٹا بھی ہے۔ ہاں جی۔ دمبوں کے بھی۔ ایہہ بھا جی مختلف ریٹ ایہناں دے۔ ٹھیک اے جی۔ ایہہ تہانوں اسی 1 لکھ، خان صاحب، 40 دا کہیا، 45 دا؟ 1 لکھ 40۔ 1 لکھ 40 ایہدا لگ جائے گا، ایہہ بالکل فائنل ریٹ ہیگا بھا جی۔ اچھا۔ ہاں جی، ایہہ بالکل۔ تسی دسو، تسی کنے دینے آ؟ چلو، اوہدا 90 کہیا سی، ایہدا 95 لے لو، 5 ودھ۔ 95 نہیں بھا جی، میری گل سنو، ایڈا فرق نہیں ہیگا، ٹھیک اے۔ ایہہ جانور اے بھا جی، تسی قربانی دینی اے تے قربانی دل کھول کے دئی دی اے، ایہہ ریٹ نہیں نا کری دا۔ دل کھول تے لیا بھاویں نا۔ نہ۔ چلو دیکھو جی، نہ تہاڈا تے نہ ساڈا۔ اچھا۔ ٹھیک اے، روپیہ تہاڈے کول اسی لے لاں گے خاصا، 1 لکھ 10، ٹھیک آ، اس توں تھلے اسی نہیں آ سکدے۔ لکھ روپئے دی گل مکدی بھاویں؟ نہیں بھائی، نہیں، لکھ روپئے دے وچ ہن تسی پہلے گاہک او، چلو لکھ روپیہ، چلو خان صاحب دیو۔ ایہہ پھڑو بیانہ۔ لے پھڑاؤ۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، کی حال آ؟ خان صاحب، کیسے ہو؟ اٹک سے کیسے پہنچ گئے؟ خیر خیریت سے؟ ہاں جی۔ کتنے کا لے لیا؟ 1 لاکھ۔ اوئے یار، لکھ روپیہ، ایہہ تینوں لٹ رہے آ خان۔ کی گل، مہنگا دے رہے؟ او 35,000 روپے دا تینوں میں لے کے دینا اودھروں۔ اوئے اک منٹ او بھائی، 35,000 دا کتھوں؟ 35,000 دے تے ایہدے کھروڑے وی نہیں آؤن ڈئے، کی کرن ڈیا توں؟ ہاں۔ میں بروکر۔ کون؟ میں۔ بروکر؟ توں کاہدا بروکر آ؟ 10,000 روپیہ دینا تے فیر لکھ دا تینوں اوہنوں میں دے دینا۔ وی تینوں اسی کاہدا 10,000 روپیہ دئیے جیہڑا بروکر، بروکر۔ او بروکر بھائی، ایہہ جھوٹ بولن، لے پھڑاؤ تسی ایڈوانس۔ 35,000 روپے دا تینوں میں، رہن دے، توں پیسے کول رکھ۔ او یار، پیسے کاہدے لئی کول رکھے ساڈا؟ خان صاحب، دیکھو کون آ بندہ ایہہ، تسی، ہیں؟ تم جاؤ، جاؤ، تم کیسے باتیں لے پھڑاؤ۔ او کیوں پھڑاؤ؟ اوہدے کول مال حرام دا وا؟ یار، مال حرام دا تے جیہڑا جانور the rate اوہنے کیتا وا۔ او یار، میں تینوں دسدا۔ ہاں۔ او راجے عبداللہ دا یار لیایا کنے سارے۔ او 35، 40 ہزار دا۔ او یار، 35، 40 ہزار دا کیہڑا جانور آؤن ڈیا؟ پہلے سانوں ایہہ تے دس توں۔ 10,000 دے دے۔ تینوں کاہدا 10,000 روپیہ دئیے؟ چلیا لٹ نا۔ لٹ نا لو، اسی کتھوں لٹن ڈئے آں؟ محنت مزدوری کردے آں اسی۔ محنت، توں نہ لئی۔ او یار، توں تے وچوں پرے ہو بھائی۔ او بھائی، کی گل اے؟ ساڈا او منڈا۔ منڈا تیرا، منڈا کتھوں تیرا؟ او تے گاہک آ ساڈا۔ او محلے دار آ ساڈا۔ محلے دار تیرا۔ او نہیں، نہیں، توں نہیں لینا آپاں۔ کیوں نہیں لینا یار؟ اوہنے او یار، نہیں لینا اسی۔ اوہنے جانور نہیں کرنا قربانی تے؟ اسی اوہنوں 35,000 دا لے دینا۔ 35,000 دا کیہڑا ایہنوں توں لے کے دینا؟ لکھ روپے دا۔ او یار، لکھ۔ کیوں جی؟ آ اودھر، اودھر۔ اودھر کتھے؟ چول منڈی دے اودھر، ہاں۔ اوئے گل سن، میرا محلے دار آ، محنت۔ بھاجی، تسی ایہنوں جاندے او؟ جاندا نا توں میرا۔ او کدوں تینوں جاندا؟ پھڑا یار پیسے۔ او نا نا، پیسے نہ دئیں، پیسے نہ دئیں۔ پیسے نہ دئیں۔ اوتھوں لے لینے آں ایہنوں۔ گاہک خراب کرن آ گئے صبح صبح the time. آ ویکھ، آ کنے دا؟ ایہہ 1 لکھ 35 دا۔ اوتھوں 25,000 دا میں۔ او کتھوں 25,000 دا؟ کیہڑے دور چ پھرن ڈیا توں؟ ہیں؟ کیہڑے دور دی، کی گل، ایڈا توں آکڑن کیوں ڈیا؟ 2025 جان ڈیا، ایڈی مہنگائی ہوئی آ، توں 25,000 دا تینوں میں لے کے دینا۔ او دیہاڑی چ 3000 تے دوویں جنے کھا جاندے آ، 25,000 دا۔ اج تک روپئیے کھاندے ویکھے؟ نہیں۔ او روپئیے نہیں، پٹھے جیہڑے ایہناں نوں پائی دے، لے پھڑاؤ بھا جی۔ اے گل سن۔ کی تیری گل سن؟ او بھا جی، تسی پیسے پھڑاؤ۔ اک منٹ، پیسے پوسے نہیں دینے۔ ہاں۔ ایہہ گل ایہہ آ کہ تینوں میں 25,000 دا لے دینا۔ او یار، جو 25,000 دا اوہنوں لے کے دینے، توں آپ کیوں نہیں لیندا؟ او میں لے لینا۔ ہاں۔ آ 5000 مینوں پھڑا۔ او بھائی چور آ ایہہ، ایہنوں نہ پھڑائیں پیسے۔ او لے چور، توں تے میرا محلے دار، آپاں چور آں؟ تے چور ہی آ توں۔ پرے رہ۔ آ فراڈیا آدمی ایتھے پھردا۔ خان بھائی، میں نے کبھی فراڈ کیا ہے؟ تم جاؤ، تم ایہنوں کہہ جاؤ خان صاحب، ایہنوں کہہ ساڈے گاہک۔ کیوں جاؤ یار، تم لوٹ رہے ہو۔ او یار، لٹن اسی ایہنوں کتھوں ڈئے آں؟ او میرا محلے دار آ۔ تیرا محلے دار، تینوں گھر لے کے جا، فیر ایتھے آیا۔ چلے آں، چلے آں۔ تیرا واقف ہی نہیں ایہہ بندہ۔ او چل یار۔ او یار، اک منٹ، کتھے چلنا یار، پیسے پھڑا توں، سانوں گاہک لبھن ڈیا وا۔ لے، کچھ نہیں بھا جی، اک منٹ، آ دیکھو نا، دیکھو خان صاحب، میری سنو گل۔ یہ اس کو دے رہا ہے 1,35,000 میں۔ کون؟ یہ۔ بھا جی، آہ جانور، اک منٹ میری سنو گل بھا جی، اوہ ساڈے نال بندے دا سودا ہویا جے، 1,05,000 چ ہویا سودا آہ جانور دا۔ ایہہ کہندا جی 35,000 دا، کوئی ہے دور 35,000 والا؟ لینا ہی نہیں۔ توں کیوں نہیں لینا؟ اسی نہیں لینا۔ اک منٹ، چل پیسے پھڑ۔ اوئے، اسی نہیں لینا جدوں۔ توں کیوں نہیں لینا؟ اسی نہیں لینا۔ جا کے لوکاں دے گاہک خراب، روٹی روزی چ لت مارن ڈیا توں۔ کی ہے؟ اسی نہیں لینا۔ کیوں نہیں لینا؟ توں گاہک اوہ آ کہ توں اے؟ ہن توں لینا؟ اوہ نہیں لینا بھا جی توں۔ اوہنے نہیں لینا۔ کیوں نہیں لینا اوہنے؟ نہ کرتی۔ نہ کرتی۔ نہ، کو کو کو۔ کو کو، چل پتہ نہیں۔ پاگل آ، پتہ نہیں۔ کو کو۔ نہ کرتی اوہنے۔ او نہ نہیں کرتی بھا جی، پیسے پھڑاؤ۔ نہیں بھائی، اجے نہیں پھڑاؤنے، اوہ بھائی نے کہہ رہے 35۔ او بھا جی میری، تسی کیہدے مگر لگ گئے او؟ پاگل او تسی، ایہہ تے پاگل ہیگا وا۔ آپ ہی لٹیا جانا پیسے۔ لٹیا جانا، چل نہیں۔ او کتھے چلنا توں؟ کو پیسے لے کے، پیسے تیرے کول آ کہ ایہدے کول آ؟ میرے کول آ۔ او پھڑاؤ بھا جی پیسے۔ نہیں، اجے نہیں پھڑاؤنے۔ اسی نہیں لینے، اسی لینے۔ کیوں نہیں توں لینا جانور؟ اسی کیوں لئیے؟ لے۔ ایہہ 10,000۔ کہ 10، اپنے 10,000 دی خاطر ساڈی روزی روٹی چ لت مارن ڈئے آ۔ ہاں، ماشاءاللہ، بہت سوہنا۔ لے۔ 25,000 دا۔ کیہڑا 25,000 دا؟ ایہدی 20,000 دی تے ایہدی آہ چکی اے۔ چلو توں رکھ لا۔ توں رکھ لا کاہدے لئی بھا جی پیسے؟ او یار، کدھر گاہک لئی جانا توں ساڈا؟ اسی کیوں لے کے، او پرے ہو جا توں۔ پرے کیوں ہو جاواں؟ آ پیسے نہ دئیں ایہنوں، پیسے۔ پیسے کیوں نہ دئیے؟ نہ توں آپ جانور لینا، نہ۔ بھا جی، تسی کیہدے مگر لگ گئے او؟ او بھائی جان، اوہ تاں پاگل ہیگا وا۔ نہیں، پاگل کیوں، صحیح اے۔ مینٹل آ اوہ تے۔ توں جیہڑا دل دا ڈاکٹر آ۔ ہاں۔ او یار بھا جی، تسی آ چلیے اسی۔ جانور لینا کہ نہیں لینا؟ اسی نہیں لینا، کیا نہیں لینا؟ نہیں لینا۔ جاؤ۔ توں کاہدے لئی؟ تے توں وی اندر جا۔ او توں جا، میں تینوں دساں، نکل ایتھوں۔ او توں جا ایتھوں۔ چولاں ماردا، لٹدے آ بندے۔ لٹدے، چلو توں جانور لینا نہیں، آندے گھروں جانور لین واسطے آ۔ 10 منٹ ایتھے کھلو۔ میں تیرا بھیڈو لے کے آیا ہاں۔ بھیڈو لے کے آیا۔ وی آئی پی ایتھوں تگڑا لے کے آیا۔ وی آئی پی تگڑا ایتھے۔ ہاں، توں ہن ویکھ کے نا بولیں۔ ہاں۔ آہ گاہک تہاڈے کول ہی آ۔ گاہک کتھے آ ساڈے کول؟ ہاں۔ اوہ جیہنوں توں پیسے دتے، اوہنے مڑ کے نہیں آؤنا۔ بھائی، کی کرن ڈیا توں؟ پاگل آ، پتہ نہیں توں وی۔ کون سیگا اوہ بندہ؟ پتہ نہیں، عقلوں پیدل آ توں۔ مینوں کی پتہ کون آ؟ توں آپ ہی تے کہن اوہ تینوں کہن ڈیا وی میرا محلے دار آ ایہہ، توں کاہدے لئی اوہنوں پیسے دتے آ؟ اوہ مینوں تے بھائی پتہ وی نہیں اوہدا۔ تے فیر اوہنوں کاہدے لئی پیسے دتے آ؟ جا ہن اوہدے کول لے پیسے جا کے۔ میں تے کہیا تیرے جانن والا اوہ۔ یار، میرے کتھوں جانن والا؟ واقفیت تے توں کڈھی آ اوہدے نال۔ جداں تیرے نال لڑن ڈیا۔ میرے نال کتھوں لڑن ڈیا؟ اوہ تینوں اوہنے کہیا میرا محلے دار آ، تے توں اگوں کہہ تا آہو۔ کمال کرن۔ او جا اپنے ہن ساڈے متھے نہ لگ جا کے، جا۔ کیوں تے تہاڈے متھے؟ اوئے آہو تے ہور کی آ؟ او تیرا 5000 لے کے نکل گیا جے۔ پھڑ اوہدے کول 5000 روپیہ۔ میں جانور لین آیا۔ جے جانور لے آئے جا کے کتے۔ اوہ پتہ سانوں کی کہہ کے گیا؟ اوہ کہندا جی 10,000 روپیہ مینوں کمیشن دیو۔ اسی مزدور آدمی آں، میرا مالک کھلوتا۔ ہاں۔ توں وی پتہ نہیں عقلوں ہی پیدل آ۔ کوئی جو جانور لئیے، کوئی گھروں سیانا بندہ لیائی دا۔ بھائی، 5000 دیو، فیر جاؤں گا میں۔ تینوں میں کتھوں 5000 روپیہ دیواں؟ آپ ہی تے توں کہیا اوہنوں پھڑا دے۔ بندہ تیرے نال تے رشتے داری کڈھن ڈیا۔ میرے نال کاہدی رشتے داری کڈھن؟ اوہنے تینوں کہیا نہیں کہ میرا محلے دار آ؟ نہیں، مینوں نہیں کہیا اوہنے۔ یار، اسی پاگل آں جاں اسی بولے آں؟ بولا ہی لگدا توں۔ لے، جا بھائی نکل دا، کم کر، جانور لینا۔ میں 5000۔ او تینوں کتھوں 5000 دے دئیے؟ آپ ہی تے توں اوہنوں اشارہ کیتا، اوہنوں پھڑا۔ میں کاہدے اشارہ کیتا؟ دیکھ خان صاحب، پاگل آدمی آ، پتہ نہیں۔ پاگل تے مینوں۔ او نکلو ایتھوں بھائی جان۔ او نکل ایتھوں، جانور لین آ گیا۔ نکل ایتھوں۔ او بھائی، پیسے دے۔ پیسے تینوں کتھوں، جا کے آپ لے، 5000 توں دتا کہ اسی دتا اوہنوں؟ توں کہیا تے میں دتا۔ میں کاہدے، میں پاگل آں کہ میں تینوں کہواں اوہنوں 5000 روپیہ دے؟ پاگل ہی لگدا توں۔ ہاں، نکل ایتھوں۔ لے۔ خان صاحب، اس کو بولو 5000 دے۔ تینوں کاہدے، او بھائی نکل، تیرے ورگے کئی گاہک اسی ویکھے۔